الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. تسی اپنے مالک دی کیڑی کیڑی نعمت میں چٹلاؤ گے؟ پہلے نمبر تے عقیدہ درست، دوسرے نمبر تے کوئی نیکی اتھے آئی ضائع جان دینی ہتھوں جان دینی، تیسرے نمبر تے اپنی نیتاں درست کرو. انما الاعمال بالنیات، جنہ دیاں نیتاں اچھیاں نہیں انہاں نوں موت بھی اچھی لب سکدی تے جنہ دیاں اچھیاں ہون جویں کہن اللہ اوویں دی موت بنا چھڑدا ہے. جویں کہن اللہ اوویں دی. مسجد نبوی دعا ہو رہی ہے اللہم ارزقنی شہادتا فی سبیلک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاطر السماوات والأرض أنت وليي في الدنيا والآخرة توفني مسلما والحقني بالصالحين. قال قال النبي صلى الله عليه وسلم:
انما الاعمال بالخواتیم۔ تینوں دسیا نہیں کسے کم لیا ہوئے، نہیں ساریاں راتاں سون دیاں، تینوں دسیا نہیں کسے کم لیا ہوئے، نہیں ساریاں راتاں سون دیاں، ساری عمر تو پاپ کمانا ہے، کچھ راتاں نے رب نو مناون دیاں، ایویں ہس ہس عمر گزار لئی، کچھ راتاں نے رب اگے رون دیاں، ان دی رحمت دا دریا وگدا، کر ہمتاں خود نو ڈبون دیاں، دل سوں گیا وانگ اے مردیاں دے، کچھ راتاں نے اس نو جگون دیاں، نبیاں تے شہیداں دیاں صفاں بنسل، کر کوششاں وچ تو کھلون دیاں، کیسا منظر او جنت چ ہووے گا، جدوں حوراں نغمے گون گیا، کیسا منظر او جنت چ ہووے گا، جدوں حوراں نغمے گون گیا، اوتھے جنت بھی یارو ہے بل جانی، جدوں نبی نل ملاقاتاں ہون گیا، اوتھے جنت بھی یارو ہے بل جانی، جدوں نبی نل ملاقاتاں ہون گیا، بابا یاسین جملہ مکمل ہونا ہے، مسجد نے سبحان اللہ دے نال گون جانا ہے، اللہ اللہ اللہ، اینا اکھیاں دا عثمان دو مل پینا، اینا اکھیاں دا یاسین تھے مل پینا، جدوں رب دا دیدار کرون گیا، اینا اکھیاں دا یارو ادو مل پینا، جدوں رب دا دیدار کرون گیا، او تینوں دسیا نہیں کسے کم لیا ہوئے، نہیں ساریاں راتاں سون دیاں۔ تعریف ہمہ قسم دی رب العالمین واسطے جائز درود و سلام رحمت للعالمین واسطے اللہ تعالی تمام احباب دا اس مسجد دے اندر جمع ہونا قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ عزت معاب میرے خوبصورت میرے پیارے بھائی حضرت ضیاء اللہ علیم صاحب حافظہ اللہ تعالی، یہ میرے بلکہ میں انہاں کلاس فیلو ہیں۔ اللہ تبارک و تعالی شیخ محترم دا آنا اپنی رحمت دے اندر قبول فرمائے۔
کل رات ساتھ دینا ہے جی قاری صاحب کا پورا لامہ نہ ملے کہ تاری مسجد گئے سن کلاس چلے سن نہیں یہ نہیں دیکھنا کہ تھوڑے ہیں کہ بہت جاگتے رہنا بس انشاءاللہ یہ سون نہیں دیں گے انشاءاللہ حضرات دیوکار کل زندگی دے اندر پہلی بار حضرت مولانا عبد الرحمن جوہر صاحب حافظہ اللہ تعالی دی ملاقات ہوئی ہے. بڑے خوبصورت بڑے پیارے بھائی جان اور بڑی خوبصورت شخصیت ہے. دعا کرو اللہ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے. ہولی آکھیا جے کتے میل نہ جائے. اللہ مال کے کائنات تا دیر تک اللہ تعالی جماعت تے ایسی خوبصورت شخصیت دا سایہ سلامت فرمائے. حضرات دیوکار میں شروع دے اندر دعا کرنا اللہ ساڈا بیٹھنا قبول فرمائے اور جنہ جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ تعالیٰ انہاں دیاں قبراں جنت دا باغ بنائے. بہت زیادہ والدہ نال ہر بچے نو پیار ہوندا ہے. حضرت قاری ضیاء اللہ صاحب دی والدہ دیوانہ وار اپنی ماں جی نال پیار کرن والے اللہ مال کے کائنات میری ماں جی دی قبر نو جنت دا باغ بنائے. حضرات دیوکار دنیا دے اندر ہر مومن دی خواہش ہوندی ہے کہ مینوں ایسی موت آئے کہ میرے مرن تے لوگ رشک کرن. خاتمہ بالخیر ہر بندے دی خواہش ہے کہ مینوں چنگی موت لب جائے اور بندہ مومن دی تے بالاولا اس چیز دی کوشش ہے کہ اللہ اینو چنگی موت دے دے. حضرات دیوکار اے چنگی موت دی خواہش اللہ تعالیٰ کولو اللہ دے پیغمبران نے بھی کی تھی. اللہ دے بولو اللہ دے پیغمبران نے کی تھی. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا کہ صحابہ جان دیو دنیا دے اندر ہر اعتبار نال سب تو اچھا انسان کیڑا آیا ہے. صحابہ نے فرمایا سونیو تسی آپ ہی دس دیو. نبی کائنات نے فرمایا عہدے دے اعتبار نال منصب دے اعتبار نال رتبے دے اعتبار نال شان دے اعتبار نال حسن دے اعتبار نال سب تو خوبصورت جڑی ہستی آئی ہے اس ہستی دا نام ہے یوسف علیہ السلام. کون ہے؟ یوسف علیہ السلام. مقام کیے اللہ مال کے کائنات نے مصر دی جیل چو کڈ کے مصر دا بادشاہ بنایا ہے. اور برادری کیسی ہے؟ ایسی برادری آئے نے کہ جنہ دی برادری چو اللہ تعالیٰ نے مفسرین نے لکھیا 70,000 نبی پیدا کیتے نے. اور منصب اور مقام کیسا ہے؟ آپ بھی نبی باپ بھی نبی دادا بھی نبی تے پردادا بھی. آپ نبی باپ یعقوب نبی دادا اسحاق نبی پردادا ابراہیم نبی. اور حسن کیسا ہے؟ نبی کائنات نے فرمایا میں معراج دی رات 30 آسمان تے یوسف علیہ السلام دی زیارت کی تھی. صحابہ تڑپ گئے. فرمایا سونیو سنیا یوسف علیہ السلام بڑے خوبصورت انسان سی کنے سونے پائے نے. نبی کائنات نے آکھیا جدوں میں یوسف علیہ السلام نو دیکھیا تے میں اندازہ لگایا مینوں تے انج لگیا ہے جویں اللہ نے ادھی دنیا دا حسن کلے یوسف علیہ السلام نے دے چھڑیا ہے. حضرات دیوکار توجہ رتبہ بھی بڑا مقام بھی بڑا عہدہ بھی بڑا منصب بھی بڑا برادری بھی بڑی اچھی ہے تے حسن بھی بڑا ہے. تے اللہ کو دعا کی کر دے پے نے توفانی مسلماں والحقنی بالصالحین. اللہ میرے تے بڑے کرم نے بڑیاں نوازشاں بڑیاں رحمتاں کیتیاں نے لیکن میری دعا ہے جدوں بھی مینوں موت دیویں تے مسلماناں والی موت دیویں ایمان والی موت دیویں. اللہ مینوں مطیع اور فرما بردار ہو کے اپنی بارگاہ دے اندر پیش کریں. حضرات دیوکار جدوں ایڈیاں اچھیاں ہستیاں دی یہ دعائے تے ساڈی بھی کوشش ہونی چاہیے نا کہ ساڈی بھی چنگی موت ہوئے. حضرات دیوکار اسی جنہ بھی بھج لئیے موت تو بچ سکدے بولو جے نہیں بھی بول دے تے پھر بھی بچ سکدے نہیں بچ سکدے کیونکہ موت تو کسے نو مفر دنیا دی ہر چیز پیغام دیندی ہے. ماہ رمضان دے دن ختم ہو رہے نے
یہ माह रमज़ान मैनू तेनू पैगाम दे रहा है, बंदे आ एक दिन तेरी जिंदगी दे भी दिन खत्म हो जाने ने, शाम नू सूरज डुबन लग्या मैनू तेनू पैगाम दिंदा है, ओ बंदे आ जिमें मैं गरूब होने लग्या एक दिन तेरी जिंदगी दा सूरज भी गरूब हो जाना है। हजरात दी विकार दुनिया दी हर चीज़ दे खात्मे दे आसार हुंदे ने, लेकिन बंदे दी मौत दे कोई आसार नहीं। जवानी चाहे, लड़कपन चाहे, हजरात दी कर बचपन चाहे, माँ दी गोच खेलन दे दिन ने आ जाए, इंदियां मर्जियां ने। हजरात दी कर इनू कोई मोड़ सकदा? ओ बोलो, जे नहीं भी बोल दे ते फिर भी मोड़ सकदा? जमात दे बहुत बड़े आलमे दीन है, किते किते ना मुहब्बत चा के दुआ करते ने, पता नहीं तुसी आमीन कहंदे जे कि नहीं, ते ओ दुआ करया करते ने अल्लाह सेहत नाल ईमान नाल लंबी जिंदगी दे और अल्लाह मौत तो महफूज फरमाए। लो जी अब बंदे आमीन कहन लग, ओ मौत तो बच सकते? बाबा यासीन जिंदी मर्जी उच्ची आमीन कह ला, मौत तो बंदा बच सकता नहीं? बच सकता। मैं लख वारी ये दुआ करवावां, मैं करोड़ वारी दुआ करवावां, अल्लाह मौत तो बचा लै, बंदा बच सकता? और जदों मरी जाना है फिर मरण तो पहले बंदे नूं इंज दियां तैयारियां करनियां चाहिदियां ने। अरशा तो आवाज़ आए मेरे और तुसां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सोने दा नाम है, जरा प्यार नाल दरूद पढ़ दियो जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ज़ौक़ तादा कर देवां, लहलहा जाओ, खुशी दे अंदर झूम जाओ। जिस सरकार ते दरूद पढ़ना है ज़रा प्यार नाल मुहब्बत दी बोली बोल देवां, गुलाखे अकीदत दे देवां। आपका जमाल खूब है, हुस्न बेमिसाल खूब है। आपका जमाल खूब है, हुस्न बेमिसाल खूब है। सब अंबिया ने ये कहा, सब अंबिया ने ये कहा, आमिना का लाल खूब है, आमिना का लाल खूब है। जौहर साहब कल ये थे बुला लेना सी, एडा ज़ौक़, इन्ना प्यार, इन्नी मुहब्बत, एडी शफकत। जुमला सुनिया जे, जुमला सुनिया जे, इस जुमले ते चन्न ने टुट जाना ते तुसी सुभान अल्लाह नाल फिदा हो जाना है। आपका जमाल खूब है, हुस्न बेमिसाल खूब है। तोड़ कर जो चांद जोड़ दे, तोड़ कर जो चांद जोड़ दे, मोजज़ा कमाल खूब है, मोजज़ा कमाल खूब है। अल्लाह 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 अल्लाह। हज़रात दी कर इस तो भी बड़ा जुमला देन लग्या गा। जौहर साहब अकीदत दे अंदर आ गए ने, मैं इस तो भी बड़ा जुमला देन लग्या गा। अल्लाह अल्लाह अल्लाह। जुमला सुन लेना, जुमला सुन लेना, ईमान ताज़ा हो जाएगा। अल्लाह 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 अल्लाह। आपका हर सिंगाबी बा कमाल गए, आपका हर सिंगाबी बा कमाल गए। पर हज़रते बिलाल खूब गए, पर हज़रते बिलाल खूब गए। दावा कर लग्या गा जुमला मैं पढ़ना है ते हर बंदे दा दिल करेगा चक के हत्थां नूं लहरा के सुभान अल्लाह दी सदा बुलंद करेगा। आप पर दुरूद भेजता, आप पर दुरूद
مجتا رب ذوالجلال خوب گئے، رب ذوالجلال خوب گئے۔ رب دا قرآن بولیا، رب فرماندے نے موت آئے گی تے موتاں تو پہلے پہلے کنج دی تیاری ہوئے تے عرشاں تو آواز آئے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ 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 رب کائنات فرماندے نے جدوں میرے بندیاں دی موت دا وقت آندا ہے تے عرشاں تو آواز آ جاندی ہے، یا ایتھا النفس المطمئنہ، اے جان مطمئن ہو جاؤ۔ جی جی اللہ جی کی پیغام بھیجے آئے، رب فرماندے نے ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ فرشتے کہندے نے جان کڈن لگے آ، چل تینوں تیرا رب بلا رہا گئے، ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ دے بندیاں نال مل جا تے اللہ دی جنت دے گیٹ کھلے نے تے رب دی جنت دے اندر چلا جا۔ سیالوی کلونی دے رہن والیا میں فقیر دعا منگل لگیا، کلب کے آمین کہہ دیا جے۔ اللہ جدوں مریے ساڈی موت دا وی انج دا سین بن جائے، جان نکل دی جائے، اللہ تسی راضی ہو جاؤ۔ اللہ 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 حضرات دیکار چنگی موت لین واسطے، موت دا ذائقہ ودان واسطے، موت دا ٹیسٹ ودان واسطے دنیا دے اندر بڑے بڑے ذائقے تیار ہوندے نے۔ کھانا تیار کرنے واسطے مختلف مسالیاں دا انتظام کیتا جاندا ہے، اہتمام کیتا جاندا ہے، کیوں جی ذائقہ بن جائے تے اللہ فرماندے نے موت دا بھی ذائقہ ہویا کردا ہے، کل نفس ذائقۃ الموت، موت دا بھی ذائقہ ہویا کردا ہے۔ آؤ موت دا ذائقہ بنان واسطے دو تین واقعات، دو تین مثالیں دیواں، حضرات دی کار اپنی زندگی دے اندر ایڈ کر لو، اللہ چنگی موت دے چھڑے گا۔ سب تو پہلے نمبر تے چنگی موت چاندے ہو حضرات دی کار، موت آن تو پہلے پہلے عقیدہ درست کر لو تے جندہ عقیدہ چنگا نہ کوئے مر مکے دے اندر بھی جائے تے انہوں چنگی موت نہیں لب سکتی، جندہ عقیدہ چنگا نہ کوئے مدینے دے اندر بھی مر جائے سجدے دے اندر انہوں چنگی موت نہیں لب سکتی۔ حضرات دی کار عقیدہ چنگا کوئے اللہ مال کے کائنات جتھے لے جائے اللہ ان دے واسطے جنت دے دروازے کھول دیندا ہے۔ عقیدہ چنگا ہونا ضروری ہے، عقیدیاں نال گل بندی ہے تے جے عقیدہ درست نہ ہوئے تے بندہ نبی دا پتر بھی ہوئے تے انہوں بھی چنگی موت لب دی، گج کے بولو لب دی نہیں لب دی۔ تسی آکو گے اسی اہل حدیث سانو کوئی دلیل دے دیو، نبی زادہ ہے، اللہ اکبر کبیرہ، آدم ثانی دا پتر گئے، نوح علیہ السلام دا بیٹا ہے تے اللہ دی طرف عذاب آ گیا ہے تے رب کائنات نے بلا لیا ہے، پانی دا پانی دے حضرات دی کر کشتی دے اندر بیٹھ گئے نے تے باپ کی کہہ رہا ارکب معانا، آ میرا پتر میری کشتی دے اندر بیٹھ جا تے بیٹا گو کی کہندا ہے، کہندا نہیں نہیں ابو جی میں نہیں توڑے نال بیٹھاں گا، میں پہاڑ دی چوٹی تے جاواں گا۔ عقیدہ گندا کا ہے، عقیدہ برا کا ہے۔ ادھر دیکھو رب کائنات دا قرآن کہندا ہے باپ کشتی دے اندر بیٹھا ہے تے بیٹا پہاڑ دی چوٹی تے چڑھا ہے، اللہ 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 تے باپ دے بیٹے دے درمیان دے اندر ایک موج آئی ہے، وحال بینہم الموج، باپ تے بیٹے دے درمیان دے اندر ایک لہر آئی ہے، ایک چھل آئی ہے تے باپ دی آنکھاں دے سامنے بد عقیدہ پتر ڈوبدا پیا ہے تے باپ نے آکھیا اللہ میرا اہل ہے، اللہ بچا لے۔ عرشہ تو آواز آئی، اللہ فرماندے نے نو پیغمبر دوبارہ اندہ نام نہیں لینا، تیرے پتر دا عقیدہ چنگا نہیں، میں رہندی دنیا تک پیغام دینا چاہنا گا، نبی دا پتر بھی کوئے عقیدہ چنگا نہ کوئے انہوں چنگی موت لب دی نہیں لب دی تے عقیدہ چنگا کوئے
بندہ چلدا مکے دیاں گلیاں چوئے پیراں دا کھڑاک جنت چ پہنچ جاندا ہے اللہ لالا تے کیوں نہ محبت نال کہہ دیواں او جیڑی بچ گئی ہے زندگی دل آندا ہے اوندی نا سنے دیاں نب جاوے اور جیڑی بچ گئی ہے زندگی دل آندا ہے اوندی حمد سنے دیاں نب جاوے اور جیڑی بچ گئی ہے زندگی دل آندا ہے قرآن سنے دیاں نب جاوے اور جیڑی بچ گئی ہے زندگی دل آندا ہے اوندی ناز سنے دیاں نب جاوے شالا حسن و حسین دے نانے دی گل بات کرے دیاں نب جاوے اور کدے پاک صدیق غار ہووے کدے پاک صدیق غار ہووے ایک میں ہوواں دوجا یار ہووے ایک میں ہوواں دوجا یار ہووے سپ 100 واری سپ لکھ واری سپ کروڑ واری پاویں ڈنگ مارے مکھ یار تکیں دیاں نب جاوے اور سپ 100 واری پاویں ڈنگ مارے مکھ یار تکیں دیاں نب جاوے اور کدے پاک صدی اور پدے پاک حسین پیارے نانا ساڈا تیرے نال ہے یارانا پاویں کوفہ تے بغداد ہووے پیرا دین دا دین دیاں نب جاوے اللہ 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 عقیدہ چنگا ہوئے عقیدہ چنگا ہوئے تے موت کیویں دی لب دیئے آئے کا عقیدہ چنگے والے دی گل سناواں میرے تیرے پیرو مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی مسجد نبوی دے اندر گئے زخمات دے اندر چورے تے صحابہ نے دسیا ہے فرمایا سونیو اج تھوڑا یار سعد اللہ نو پیارا ہو گیا ہے اج سعد دی جان نکل گئی ہے وفات پا گئے نے رحلت فرما گئے نے صحابہ فرماندے نے اینی کالی کر دیاں کدی نبی کائنات نو نہیں ویکھیا نبی کائنات دیاں انج کر کے نبی کائنات دی کملی مبارک زمین تے سرک دی جا رہی ہے تے نبی کائنات فرماندے نے ساریو صحابہ جلدی کرو جلدی کرو جلدی کرو صحابہ فرماندے نے سونیو اتنیاں جلدیاں کادے واسطے نبی کائنات فرماندے نے ایک مومن اج دنیا تو گیا لیٹ نہ ہو جائیے کتے فرشتے آن کے غسل ہی نہ کر دے جان کتے غسل ہی نہ دے جان سعد نو آن کے غسل ہی نہ دے جان صحابہ فرماندے نے نبی کائنات نے غسل دیتا ہے غسل دین تو بعد نبی کائنات نے فرمایا انہاں دی 4 پائی اٹھا لو بندہ مومن دی 4 پائی اٹھا لو اللہ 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 صحابہ فرماندے نے اسی کندیاں تے 4 پائی رکھیے اسی آکیا سونیو سادہ تے وزن ہی کوئی نہیں سادہ تے پہاری کوئی نہیں ایڈی لائٹ ویٹ نبی کائنات جی انہاں دی 4 پائی ہے تے نبی کائنات فرماندے نے صحابہ ان دی 4 پائی دا پار کیویں لگ جائے ان دی 4 پائی نو کندہ فرشتیاں نے دیتا ہویا ہے اللہ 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 فرشتیاں نے ان دی 4 پائی نو کندہ دیتا ہویا ہے صحابہ فرماندے نے نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھا رہے نے نبی کائنات جنازہ پڑھا رہے نے تے جنازہ پڑھا کے سلام پھیریا نبی کائنات فرماندے نے صحابہ آج بندہ مومن دنیا تو گیا ہے اللہ نے 70,000 فرشتہ زمین تے بھیجیا ہے جیڑا اج تک نہیں آیا
اج آئے نے تے صرف سادہ جنازہ پڑھن واسطے آئے نے۔ اللہ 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 اللہ، صحابہ فرماندے نے اسی نبی کائنات نو نال جنازے دے دیکھیا، ایڑیاں اٹھا اٹھا کے نبی کائنات چل دے جا رہے نے۔ اسی آکھیا سونیو ایڑیاں اٹھا اٹھا کے کیوں چل دے پے ہو؟ فرمایا صحابہ اج زمین تے فرشتے نے آ گئے نے، محمد نو پورے پیر رکھن واسطے جگہ ہی نہیں لبدی پئی۔ اللہ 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 اللہ، او کنج دے پروٹوکول مل دینے مومناں نو۔ نبی کائنات نے فرمایا، بخاری شریف دی روایت ہے، جدو سعد دی روح نو نکالیا گیا اللہ دے عرش دے قریب گئی ہے، نبی کائنات نے فرمایا اللہ دا عرش بھی خوشی دے اندر جھومن لگ پیا ہے۔ دسیا لوگو اج سعد دی روح آئی ہے تے رب دا عرش بھی خوشی دے اندر لہ لگا گیا ہے۔ کسے بندہ مومن دی روح اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر داخل ہو رہی ہے۔ اللہ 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 اللہ، سونیاں گلا عقیدے تے مقدیاں نے، جے عقیدہ چنگا کوئے اللہ تعالیٰ اس بندے دا مل پا چھڑ دائے، تے جے عقیدہ چنگا نہ کوئے تے ابو جال بیت اللہ دا متولی بن کے مر گیا تے کوڈی مل پیا۔ عقیدہ چنگا بناؤ۔ جوہر صاحب ماشاءاللہ دن با دن جار اشارے نے، مینو حضرت جناب بھائی عطا اللہ صاحب دیگر رفقا گلہ سنا رہے سن، انہوں نے ماشاءاللہ سبحان اللہ اللہ اکبر، دعا کرو میں اگلے سال آمد الحمدللہ بھی ہو جائے۔ ہوئے گی ہوئے گی تے الحمدللہ تو بعد ہاں جی اللہ اکبر کبیرہ، اے سمی اللہ لمن حمیدہ تے ننگل مکھ جائے۔ اللہ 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 اللہ، حضرات دیوکار محبت دیاں گلاں پیار دیاں گلاں، اللہ اکبر کبیرہ گلاں عقیدیاں تے مقدیاں نے، تے جنہ دا عقیدہ چنگا کوئی رب اندہ مول پا چھڑ دائے۔ اللہ اکبر کبیرہ، پہلے نمبر تے عقیدہ درست کر لو تے دوسرے نمبر تے اپنے عمال درست کر لو۔ جنہ دے عمال چنگے ہون اللہ انہ دا مول پا چھڑ دائے۔ سونیوں آ دیکھیا نہیں چہریاں تے رونکاں گئیاں نے، آ دیکھیا نہیں چہریاں تے خوبصورتیاں آئیاں ہوئیاں نے، اے کا دیاں نے اے روزیاں دیاں نیکیاں دی برکت ہے، اے روزیاں دیاں نیکیاں دی برکت ہے۔ اللہ فرمان دے نے اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، اللہ فرمان دے نے اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، نیک عمل کرو۔ رب کائنات فرمان دے نے اِنَّ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ اولئک ہم خیر البریہ، فرمایا لوگو نیک اعمال کرو۔ دنیا تے حق ادا کر دیتا جنہاں نے نیک اعمال کیتے نے۔ ان الذین آمنوا وعملوا الصالحات لہم جنات تجری من تحتها الانہار ذالک الفوز الکبیر، اصل کامیابیاں اونا دیاں نے جنہاں نے نیکیاں کیتیاں نے۔ تے جیڑے نیکیاں کرنا نیکیاں دا مل کون پاؤندا ہے؟ کون پاؤندا ہے؟ اللہ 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 اللہ۔ ایک نیکی دی گل سناواں، جوہر صاحب تسی پڑھیا ہوئے گا، شاید شیخ محترم نے تھے کئی دفعہ بیان کیتا ہوئے، امام ابو داود رحمت اللہ علیہ ایک ساحل دے قریب بیٹھ کے ابو داود شریف لکھیا کر دے۔ ایک دن لکھ دے پہنے تے کولے کشتیاں دا اڈا گئے، ادھر لے حضرات دی کر کنارے تو دوسرے کنارے تے کشتیاں جاندیاں نے۔ اللہ اکبر کبیرہ، حضرات دی کار امام صاحب بیٹھ کے انج کر کے حضرات دی کار حدیثاں لکھی جاندے نے، تے کشتی دے اندر بیٹھن والے بندے نو چھینک آ گئی ہے، نچ آ گئی ہے، انہیں چھینک مار دیتی ہے تے امام صاحب کہندے نے میں تذبذب چاہ گیا، نبی دی حدیث لکھ دی چھڑ دیتی تے کتے اگے پیچھے کوئی متن لفظ نہ ہو جائے۔ کہندے میں سوچے یار حدیث مکمل کر کے میں اندہ جواب دینا۔ اللہ اکبر کبیرہ، جیڑا نیچ مارے ہو کی کہے تے سننارا کی کہے؟ کہندے میں یرحمک اللہ نہ کیا، میں کیا حدیث مکمل کر کے کمانگا۔ ادھروں حدیث مکمل کیتی تے ویکھیا سواریاں والی کشتی جا چکی سی۔ امام صاحب بیٹھے بیٹھے رون لگ پئے۔ شاگرد کہندے نے استاد جی کیوں روندے ہو؟ کہندے کملے ہو
نیکی بوئے تے آئی تے چلی گئی ہے، نیکی ہتھوں نکل گئی ہے۔ استاد جی کی ہو گیا؟ کہندے میں جواب نہیں دیتا یار ہم کلا دا۔ دوسری کشتی والے نو آکھیا یار او جڑی کشتی چلی گئی ہے آپ انہوں پکڑ لوانگے؟ کہندے جی جی بالکل پکڑ لوانگے۔ کہندے کرایہ لگے گا؟ امام صاحب فرماندے نے کنا کرایہ لگے گا؟ کہندے 3 دراہیم 3 درہم لگن گے، تسی 3 درہم میں نو دے دیو تے میں انج کر کے انہوں پکڑ لوانگا۔ اللہ کو اکبر کبیرہ۔ امام صاحب کہندے نے میں جیب دے اندر ہاتھ ماریا تے میری جیب دے اندر 3 درہم نے۔ میں سوچیا جے 3 درہم دے کے نیکی خریدی جاندی ہے تے سودا مہنگا نہیں۔ اللہ کو اکبر کبیرہ۔ پا دے کشتی دے نال ملیے تے امام داؤد رحمت اللہ علیہ کہندے نے یرحمک اللہ تے نچ مارن والا کہندا ہے یہدیکم اللہ و یصلح بالکم۔ ملا نو آکھیا پیچھے کشتی موڑ لے۔ ملا کہندا عجیب گل نہ کچھ لیا نہ کچھ دتا نہ کچھ آکھیا، اینا کو کام کرن تے ڈا وڈا کرایا دے چھڑے آئے۔ امام صاحب کہندے نے کملیا جو کچھ لینا سی لے لیا، تینوں کی پتہ ہے جو کچھ لینا سی لے لیا۔ امام صاحب فرماندے نے میں اتنا کم کر کے واپس آیا، دوپہر دے کلولی دا ٹائم ہو گیا، میں لیٹ گیا تے لیٹیاں مینوں خواب آیا تے خواب دے اندر بندہ کہندا ہے، کہن والا کہندا ہے یا ابو داؤد۔ جی جی ابو داؤد کہندے میں بولیا۔ کہندے کی کہنا چاہنا ہے؟ کہندے عرشاں والیوں آواز آندی پئی ہے، غیب دے اندر آواز آندی پئی ہے قد اشتریت الی الجنت 3 دراہیم۔ اوے ابو داؤد 3 درہم اللہ دے راہ دے اندر خرچ کر کے نیکی تو خرید لئیے، اللہ نے تینوں جنت عطا کر چھڈیے۔ اللہ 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 نیکیاں دا مل میرا اللہ پاؤندا ہے۔ کون مل پاؤندا؟ جن دے بارے میں تے محبت نال کہنا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ ذرا گج کے کہہ دو سبحان اللہ۔ او سبحان اللہ کہن نال بھی نیکی لبدی، کہہ دیو اللہ اللہ اللہ۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار۔ مولا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں۔ مولا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں۔ تیری رحمت دے در کھلے اللہ، تیری رحمت دے در کھلے، کئی یاد کرن کئی بھلے، فرق ایمانہ دا فرق ایمانہ دا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ اللہ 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 اللہ۔ مولا تُویں مخلوق وکھری بنائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے۔ اللہ اللہ جڑا جڑا اللہ دی رحمت دا اللہ دی ذات دا شدائی ہے، ذرا سجا ہاتھ چوک کے آکھے سبحان اللہ۔ نہیں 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 مزہ نہیں آیا، ذرا پیار نال کہہ دیو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ۔ مولا تُویں مخلوق وکھری بنائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے۔ کئیاں ساری عمر نہ نیتی اور کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی شوق داناں دا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ اللہ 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 اللہ۔ اس تو وڈا جملہ آ گیا، اس تو وڈا جملہ آ گیا ہے۔ جڑے جڑے رب نو ماندے نے توحید دا نعرہ بلند کرن گے، جملہ بڑا پیارا آ گیا ہے۔ مولا تیرے داری اُتے جڑے لوکی آندے نے، مولا تیرے داری اُتے جڑے لوکی آندے نے، بار بار جولیاں گھراں نو جاندے نے۔ مولا تیرے داری اُتے جڑے لوکی آندے نے، بار بار جولیاں گھراں نو جاندے نے۔ تو ڈاڈائیں لجپال اللہ، تو ڈاڈائیں لجپال، تو رکھنے آپ خیال اپنے مہماناں دا۔
اللہ کون کرے انکار تیریاں شاناں دا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان تسی اپنے مالک دی کیڑی کیڑی نعمت نو چٹھلاؤ گے پہلے نمبر تے عقیدہ درست دوسرے نمبر تے کوئی نیکی اتھے آئی ضائع جان دینی ہتھوں جان دینی تیسرے نمبر تے اپنی نیتاں درست کرو انما الاعمال بالنیات جنہ دیاں نیتاں اچھیاں نہیں انہاں نو موت بھی اچھی لب سکدی تے جنہ دیاں اچھیاں ہون جویں کہن اللہ اوویں دی موت بنا چھڑدا ہے جویں کہن اللہ اوویں دی مسجد نبوی دعا ہو رہی ہے اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسولک اللہ سونیا میں چنگی نیت نال منگنا پیا گا چنگے عقیدے نال منگنا پیا گا چنگی سوچ نال منگنا پیا اللہ موت دے دے مدینے دی دے دے تے اللہ شہادت والی دے دے ایک بولن والا بولیا جوہر صاحب ایک بولن والا بولیا کہندہ امیر المومنین تیریاں دوویں دعاواں قبول نہیں ہو سکدیاں کہن لگے کیوں کہندے شہادت لینی ہے تے مدینہ چھڑنا پائے گا جے مدینے دی موت لینی ہے تے شہادت نہیں لبے گی کیونکہ مدینے جنگ لگنی کوئی نہیں تھونو شہادت واہ میں عمر تیری سوچ تو قربان جاواں کہن لگے کملے مینوں ایک گل دس موت تو دینی ہے جارشاں والے رب نے دینی ہے کہن لگے عمر موت رب نے دینی ہے کہندے پھر مانگ لین دے او ناممکن نو ممکن کرن تے قادر ہے او مانگ لین دے مینوں اللہ کولو مانگ لین دے اللہ اللہ عمر بن خطاب اللہ کولو موت مانگ دے پے نے تے ساڈے عرف عام دے اندر جملہ ہے چنگی نیت تے ستے چنگی نیت تے ستے خیراں سات خیراں پین لگیاں نے چنگی نیت نال منگیے تے اللہ نے سات خیراں پائیاں نے عرشاں تو بعد عمر موت دے مانگا مدینے دے اندر ایک انعام فرمایا شہادت دے مانگا مدینے دے اندر 2 انعام تیسرے نمبر تے شہادت بھی دے مانگا مسجد نبوی دے اندر 4 انعام موت دے مانگا شہادت بھی دے مانگا مسجد نبوی چ دے مانگا تے مصلی رسول تے دے مانگا 5واں انعام فرمایا پیارے عمر موت دے مانگا مدینے چ دے مانگا شہادت والی دے مانگا مسجد نبوی دی دے مانگا مصلی رسول دی دے مانگا
ते मौत तो बाद जगह भी देवांगा ते नबी दे नाल रोज़े च देवांगा। मेरे कोलों उमर तू मंग लिया मैं तेनू मौत भी देवांगा ते नबी दे रोज़े दे अंदर देंगा। 6वां इनाम उमर प्यारिया क़यामत दा दिन होएगा। सब तो पहले मेरा नबी कब्र चों निकलेगा, उस तो बाद अबू बकर, उस तो बाद उमर। फरमाया उमर क़यामत दे दिन जदों नबी कायनात उठणगे ते नबी कायनात दे नाल तेनू खड़ा कर देंगा। सज्जे पासे अबू बकर होएगा ते खब्बे पासे उमर होएगा। 7वां इनाम फरमाया अल्लाह दी बारगाह दे अंदर इंजी अल्लाह दोनों लेके जाएगा। 8वां इनाम अरशा तवाद आई। लोगां ने की कहना, लोग कहंदे ने 7 खैरां ने, मैं रब कहना मेरी जन्नत दे दरवाजे भी 8 ने ते मेरे इनाम भी 8 ने। फरमाया उमर नबी कायनात ने फरमाया क़यामत दा दिन होएगा, सज्जे पासे मेरे अबू बकर होएगा, खब्बे पासे उमर होएगा। अरशा तवाद आई। उमर मेरे कोलों चंगी नीयत नाल मंगया है, मैं रब तेनू जन्नत भी देवांगा ते मुहम्मद दे नाल देवांगा। अल्लाह अकबर कबीर। नबी कायनात ने फरमाया ये इज्जत है जेड़ा अल्लाह दा बन के जिंदगी गुजार दिंदा है, चंगी नीयत नाल गुजार दिंदा है, अल्लाह मौत भी उंज दी अता कर छड़दा है। अल्लाह सानू अपना बन के जिंदगी गुजारन दी तौफीक दे। मिठा पा दिए, पा दिए भाई, मीठा बड़ी मिठी चाह पिलाई है। अल्लाह कौन करे इनकार तेरियां शाना दा। अल्लाह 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 इंज नहीं ते इंज कह लिए, इंज कह लिए। अल्लाह अकबर। कल्ला सारे जग नू पालना है तो माड़े ते गरीबां नू संभालना है तो। थोड़ी जान छुट्टन लगी कह दो सुभान अल्लाह। जौहर साहब ये तो तैयार ने जान छड़ाने वास्ते। अल्लाह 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 अल्लाह। बड़ा प्यारा जुमला आ गया है, बड़ा प्यारा जुमला आ गया। कल्ला सारे जग नू पालना है तो माड़े ते गरीबां नू संभालना है तो। हाँ माड़े ते गरीबां नू संभालना है तो। चरिंद ते परिंद तेरा जिक्र कर दे, रोजी दानी कदियो फिकर कर दे। चरिंद ते परिंद तेरा जिक्र कर दे, रोजी दानी कदियो फिकर कर दे। पत्थरां च कीड़ियां नू, पत्थरां च कीड़ियां नू पालना है तो माड़े ते गरीबां नू संभालना है तो। माड़े ते गरीबां नू संभालना है तो। अल्लाह अल्लाह अल्लाह। शेख मोहतम तशरीफ ले आए ने, आखिरी गल करा सुना दिया मुहब्बत की गल सुन लो। अल्लाह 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 अल्लाह। शेख दी मुहब्बत के अंदर नारा तकबीर बुलंद होएगा। जुमला मैं कहन लग्या इंज दा नारा मारो, शेख नू पता लग जाए मेरा इस्तकबाल बड़ा सोना कीता है। अल्लाह अल्लाह। कल्ला सारे जग नू पालना है तो माड़े ते गरीबां नू संभालना है तो। माड़े ते गरीबां नू संभालना है तो। यूसुफ ने खूह विच तेनू सी पुकारिया, अग च खलील ने तेरा नारा मारिया। अग च खलील ने तेरा नारा मारिया। नबियां दियां मुश्किलां भी टालना है तो माड़े ते गरीबां नू संभालना है तो। बंजर जमीना उत्ते बारिशां तूफाना है,
गुल फुल बूटे रंग रंग दिया गाना है, गुल फुल बूटे रंग रंग दिया गाना है। बोलना पेगा जड़ा जड़ा खांदा है ओ फलां विच किवें मिठा, ओ फलां विच किवें रस डालना है। तो माड़े ते गरीबां नूं संभालना है, तो माड़े ते गरीबां नूं संभालना है। तो कुन फाया कून दा हुक्म गा चलदा, हुक्म बगैर एक पत्ता भी नहीं हलदा, हुक्म बगैर एक पत्ता भी नहीं हलदा। मुर्दे च किवें जान, मुर्दे च किवें जान डालना है। तो माड़े ते गरीबां नूं संभालना है। तो मरना सारियां ने, दुआ करो अल्लाह इंज दी मौत देवे जान निकले ते साडा रब साडे ते राजी हो जाए। जांदा रमज़ान मैनू तेनू मौत दा पैगाम दिंदा है, मौत तो कोई बच सकदा। गड़ी चलदी चलदी रुक जानी, जदों चाबी उमर दी मुक जानी। ओ तेरे कम उलिके बिच रह जाने, तेरे कोट उम्मीदां दे टह जाने। ओ नब्ज़ां रहन हकीमां दे हाथ फड़ियां, गोली मौत वाली सीने विच ठुक जानी। और अल्लाह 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 गोली मौत वाली सीने विच ठुक जानी। ए मगल ते माड़ियां छड्डने नी, जंडे बिचू जाड़ जा गड्डने नी। ओ दुध मखनी पलिया पहलवाना, ओ दुध मखनी पलिया पहलवाना। तक मलक नू जिब तेरी सुक जानी। ओ फैसला बादिया नहीं तबार, जवान आसफ नू देख लै फुटपाथ ते किवें डिग्या है। जान निकली है बड़ा सोहना, ईदों बाद शादी होनी है। मां दे कोलों चलिया होएगा, अपने काम दी गरज जा रहा है। लेकिन मां जम्मन वाली नू पता ही नहीं मेरे पुत्र ने बकरे दी तरह ज़बा हो के मेरे घर दे अंदर आ जाना है। ओ चाचे ताए मां प्यो रोमन पे, सौरे साले भी गोदियां खोमन पे। ओ भाई आखन साडी बां भज गई, कमर बुढ़ड़े बाप दी झुक जानी। ओ गड़ी चलदी चलदी रुक जानी। ओ समसाम न मौत वसार बई, एवें ततिया न लोड़ा मार बई। ओ आ गई बस, ओ आ गई आ विच जिंदड़ी मुक जानी। ओ गड़ी चलदी चलदी रुक जानी, जदों चाबी उमर दी मुक जानी। अल्लाह ताला तो दुआ है अल्लाह सही मानिया दे अंदर सानू मौत की तैयारी करने की तौफीक अता फरमाए। अकलमंद दना सियाणा सब तो अच्छा इंसान वो है जिहड़ा बंदा अपनी मौत की तैयारी करता है। मेरे नबी का फरमान है कुन फिद दुनिया का अन्ना का गरीब औ आबिरुस सबील। कहते जी मक्के मदीने दी ना सुना दिए। मदीने दी गली होवे टुरन दाता मजा आवे। अल्लाह सारियां नू लै जाए। होली आखा जे किते चले ना जाया जे, होली कहिंदे जे तुसी। अल्लाह अल्लाह मेरा घर जिन्ने कप है इंशाअल्लाह एक जहाज च जा सकने हैं। अल्लाह सारियां नू इकट्ठे लै जा। अल्लाह अल्लाहु अकबर मस्जिद दे अंदरों अल्लाह नबी कायनात दी मस्जिद दे अंदर लै जा। अल्लाह अल्लाहु अकबर मस्जिद दे अंदरों
اللہ اپنے خانہ کعبہ دی زیارت کرا دے. اللہ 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 مکے اللہ اکبر کبیرہ مدینے دی گلی ہووے ٹورن دا تا مزہ آوے او باغوں میں کھجوران دے پھرن دا تا مزہ آوے. اللہ اللہ موت تو سیالوی کلونی والیا موت تو میں نہیں ڈردا اے موت ایک دن تے آنی ہے بکی دے وچ قبر ہووے مرن دا تا مزہ آوے. وآخر دعوان الحمدللہ رب العالمین. پھول بڑے سٹے نے ہر کئی گملے ہاتھ نہیں مار دے رہے گملے سے نہیں مار رہے. شاک صاحب آجود ماشاءاللہ یہ تھے محترم جناب قاری محمد عثمان غنی حافظہ اللہ تعالی وسلمہ. ابھی انشاءاللہ